پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ باسر پہلگام 22 اپریل تھے 2 جون 2 مہینے مکمل ہو گئے۔ کھوڑیاں پہاڑ نکلیا چویا او بھی مویا ہویا، نہ سر دے نہ پیر، غلطیاں دے تے غلطیاں محض اپنی ناکامیاں کو چھپانا ایک چھوٹے جے علاقے وچ 10 لاکھ بھارتی فوجیاں دی تعیناتی ماحول بن چکیا ہے۔ دنیا بھر دے تجزیہ کار سوال پوچھتے ہیں کہ 26 لوگوں کو قتل کرنے والے آخر کدھر گئے۔ خود بھارت کے اندر تھے یہ آوازاں مسلسل اٹھ رہی ہیں۔ اور تو اور مقبوضہ جموں کشمیر دا سابق وزیر اعلیٰ فاروق عبداللہ سن تو ادھر تک پوچھا ہے کہ اتنی بڑی فوجی تعداد، ڈرون کیمرے، جگہ جگہ چیک پوسٹاں، لوکاں دی جامع تلاشیاں، پھر بھی پہلگام واقعے دا اور حملہ آوراں دا نہ پکڑیا جانا بھارتی حکمراناں دی ناکامی ظاہر کر دی ہے۔ رہی صحیح کسر بھارتی خفیہ ایجنسی دے سابق سربراہ AS دولت سن اے آخ کے پوری کر کے دیے کہ پہلگام واقعے دے بھارت تے کول کسی قسم دے کوئی ثبوت موجود نہیں ہے۔ 22 جون کو بدنام زمانہ بھارتی ایجنسی ہل پارک بٹکوٹ پہلگام تھے 2 مقامی نوجوان پرویز احمد جوتھر اور بشیر احمد جوتھر دی گرفتاری عمل وچ آن دین۔ گرفتاری دے نال ہی انہاں دے تے اے الزام عائد کیتا جاندا ہے کہ دوہاں سن پہلگام واقعے وچ ملوث لوکاں کو اپنے گھراں دے اندر ٹھہرایا اور انہاں کو کھانے پینے دا سامان دتا۔ نہ صرف گرفتار نوجواناں دے لواحقین بلکہ مقامی لوکاں سن بھی NIA دے اس الزام کو مکمل طور دے اتے ٹھہراندیاں ہوئے آخیا ہے کہ گرفتار کیتے گئے نوجوان عام شہری ہیں جنہاں دا بانسر پہلگام واقعے تے کسی قسم دا کوئی لینا دینا نہیں ہے۔ یہ گرفتاریاں اور انہاں دے اتے پہلگام واقعے وچ ملوث لوکاں کو اپنے ہاں پناہ دینے دا بے سراپا الزام محض اس جنونیت کی تسکین ہے جس کا اظہار بھارتی حکمران کئی بار اپنے بیانات اور تقاریراں میں کر چکے ہیں کہ آپریشن سندور اس ویلے تک ختم نہیں ہویا، جس تے اس گل دا سنیا ملتا ہے کہ مودی حکومت ایک بڑے فالس فلیگ آپریشن دی تیاری وچ مصروف ہے۔